فرمائے اچھی آمین کہہ دو۔ عورت دا تیسرا روپ اے بیوی والا روپ ہے۔ قرآن آندا ہے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دیو اللہ فرماندے نے انتم لباس لہم وانتم لباس لکم۔ امام کائنات دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن پاک نازل فرمایا عورت دا تیسرا روپ ہے بیوی والا روپ ہے۔ اللہ فرماندے نے اے تیرا پوشیدہ راز ہے۔ بندے نو مخاطب کیتا خامد نو مخاطب کیتا رب فرماندے نے بیوی تیرا راز ہے تے بیوی خامد دا راز ہے۔ ایک دوسرے دے پوشیدہ راز نے اے آپس دے اندر حسن سلوک کیتا کریں آپس دے اندر پیار محبت کیتی کریں۔ کعبہ دے رب دے قسم ہے دنیا دا بہترین لب خامد تے بیوی دے درمیان جو ہے اے دنیا کائنات دا بہترین لب ہے۔ آج اگر بندہ اپنی بیوی دا فرما بردار بن جائے لوگ آندے نے اے رن مرید ہے بیوی دے تھلے لگے ہے۔ کعبہ دے رب دی قسم ہے جڑے پیغمبر دا جڑے مرشد دا میں تے تو کلمہ پڑھے ہے او پیغمبر تے اپنیاں بیویاں دا اینا خیال کردہ ہے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے امام کائنات میں جدو پانی پیتا کر دی تے میرے کل پوچھیا کر دے نی عائشہ برتن دی کیڑی نکر تے منہ رکھ کے تو پانی پیتا ہے او سیڈ دس محمد پاک خود اس جگہ تے منہ رکھ کے تے پانی پین گے انی محبت نبی پاک کریا کر دے۔ صحابہ اکرام نے پوچھا امہات المومنین دے کولوں نبی پاک اثر تو بعد گھر دے اندر کے کریا کر دے آپ دی مصروفیت کے ہویا کر دے تے ماں جی عائشہ فرمایا کر دیاں اثر تو بعد آکے ساڑے نال کم کاج کروایا کر دے گھر دے کمہ دے اندر ساڑا ہاتھ بٹایا کر دے نبی پاک اپنی کمیز نو خود ٹانکے لا لیا کر دے اپنے ٹوٹے پھوٹے جوتے نو خود ٹانکے لا لیا کر دے۔ حضرت صحابہ اکرام فرماندے نے نبی پاک دے جوڑے نو کہیں کہیں پیوند لگیا ہوں دے نبی پاک خود لگایا کر دے اے نہیں کیا کر دے سائیں میرے کول 11 بیویاں نے میں نام بھی کیتا تے کیڑی گالے ایک کر لے گی اگر ایک نے نہ کیتا تے دوسری کر لے گی۔ بیویاں دی نبی پاک نو تھوڑ نہیں کام کرن والیاں دی نبی پاک نو تھوڑ نہیں لیکن عمل کر کے نبی پاک نے اپنے امت نو درس دیتا ہے کہ اپنیاں بیویاں دے نال انج دا سلوک کرنا ہے۔ ادھر میری طرف بیکھیا جے حدیث پاک سنان لگا وہاں ابن ماجہ دے اندر روایت موجود ہے نبی پاک فرماندے نے کوئی بندہ اگر دوسرے بندے دی منہ تے تعریف کرے نبی پاک نے منع فرمایا ہے امام کائنات نے روکے ہے کہ تعریف کرن والے نو کرنی نہیں چاہی دے تے سنن والے نو سننی نہیں چاہی دے لیکن میاں بیوی وحد ایسا جوڑ ہے کہ اگر بیوی اپنے خامد دی منہ تے تعریف کرے زمین تے خامد راضی ہو جاندہ ہے آسمانہ تے عرشہ والا رحمان راضی ہو جاندہ ہے۔ ویسے تعریف کرنی کسے بندے دی کسے دوسرے بندے دی تعریف کرنی نبی پاک نے اس گل تو منع فرمایا ہے لیکن اگر بیوی اپنے خامد دی تعریف کرے نبی پاک فرماندے نے زمین تے خامد خوش ہو جاندہ ہے آسمانہ تے عرشہ والا رحمان خوش ہو جاندہ ہے۔ عورت دا تیسرا روپ آؤ صحیح مسلم دی اور صحیح البخاری دی حدیث سنان لگا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت امہ دی خدیجہ رضی اللہ تعالی عنہ نبی پاک ابتدائی اسلام دے دن نے امام کائنات نبوت دا اعلان کرن واسطے جاندے کچھ لوگ نبی پاک نو پتھر ماریا کر دے نبی پاک نو وٹے ماریا کر دے امام کائنات نو کوڑے ماریا کر دے نبی پاک نو گالاں کڈیا کر دے امام کائنات
لوگاں دے زخم برداشت کر کے نبی پاک جدو گھر آیا کر دے تے حضرت ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا اپنی محبت دے ملہم نہ زخمہ تے رکھیا کر دے تے حضرت ماں جی خدیجہ کیا کر دیاں سونیوں واللہ لا یکذیک اللہ ابدا کلا واللہ لا یکذیک اللہ ابدا حضرت ماں جی خدیجہ فرمایا کر دیاں سونیوں تسی تے ماڑے لوگاں دا ساتھ دین والے جے تسی تے حق دا اعلان کرن والے جے تسی تے کمزور لوگاں دی مدد کرن والے جے سونیوں میں تواڈی گواہی دینیاں میں قسم اٹھانیاں تانوں کدے بے رب ذلیل و رسوا نہیں کرے گا رب تانوں ایویں راگا نہیں جان دے گا اے بیوی اے اپنے خاوند نو دلا سے دے رہی ہے کعبہ دے رب دی قسم ہے پورا پنڈ ایک سائڈ تے ہو جائے پورا پنڈ انسان دا مخالف بن جائے ایک بیوی کنڈ تے تھاپی دین والی نال کھڑی ہو جائے آکھے اللہ والیا لوگ جڑا کچھ کہندے نے کئی جان میں تیرے نالاں تے خامد دا سینہ شیر جنہ چوڑا ہو جاندا ہے خامد بول کے آمدہ اللہ والیے اے تے پورا پنڈے اگر پورا شہر بھی میرے مخالف ہو جائے میں نہ لوگاں کو ڈرن والا نہیں امام کائنات نے پورے مکے دے لوگاں دا مقابلہ کیتا ایک اپنی بیوی دے دلاسے تے پورے عرب دا مقابلہ کیتا نبی پاک نے اپنی بیوی دے دلاسے تے آؤ بیویوں بہنوں تانوں بھی پیغام دینا چاہنا وہاں اگر خامد دن پر مزدوری کر کے شام نو گھر اندر واپس آئے تے ہمیں گلے شکوے نہ شروع کر دیا کر اپنے خامد نو دیوں پانی پوچھیا کر ساہ کڈن دیتا کر اجے خامد دروازیوں انٹر نہیں ہوندا تے بیوی دے متھے تے ابڑی نہیں لت دی فلاں کم بھی ہون والا فلاں کم بھی ہون والا آج موٹر خراب آج پنکھا خراب ہے آج لیٹ خراب ہے بیوی دے شکوے نہیں موک دے اگر خامد دے بیوی فرما بردار بن جائے گی رب ماں جی ایسا والا مقام عطا کر کے ماں جی خدیجہ والا مقام عطا کر کے اس بیبی نو جنت عطا کر دے گا ادھر میری طرف دیکھو عورت دا تیسرا روپ ہے بیوی والا روپ ہے صحیح البخاری دے اندر روایت موجود ہے نبی پاک فرماندے نے سلت خمسہا سامت شہرہا وحفظت فرجہا وإطاعت بالہا امام کائنات نے فرمایا جڑے بیبی چار کم کر دیے میں ایسی بیبی نو جنت دے ضمانت دینا وہاں پہلے نمبر تے نبی پاک نے فرمایا پہلے نمبر تے بیبی 5 نمازاں فرضی ادا کرن والی سامت شہرہا فرد رمضان المبارک دے روزے رکھن والی وحافظت فرجہا اپنے جسم دے حفاظت کرن والی وإطاعت بالہا اور اپنے خامد دے فرما برداری کرن والی نبی پاک نے فرمایا جڑی بیبی اے 4 کام کر لیندی ہے اللہ پاک ایسے بیبی نو جنت دا داخلہ عطا کر دیندا ہے اور انہاں تیناں بیبیاں دے مد مقابل آن والے بندے بیٹی دے مد مقابل باپ بہن دے مد مقابل ویر اور بیوی دے مد مقابل خامد اگر اے بھی اپنیاں بیویاں دے نال حسن سلوک کرنگے اپنیاں بہنہ دا خیال کرنگے اپنیاں بیٹیاں دا خیال کرنگے رب انہاں نو بھی جنت عطا کر دے چوتھا روپ اے ماں والا